اور ایک بات نوٹ کر لو، ایک اور بات اپنے ذہن اندر بیٹھا لو، اج بھی ساڈے معاشرے دے اندر عموماً تسی ویکھیا ہے بعض دفعہ بلا وجہ ہی کسے تو انتقام لینا ہوئے، دشمنی لینی ہوئے، اور لوگ جلا دیندے نے بندیاں نو، لوگ بولو جلا دیندے نے۔ آج انڈیا دے اندر ویکھو مسلمان کس طرح جلائے جا رہے ہیں، ظلم و ستم۔ ایک بات نوٹ کرو کہ اگ دا عذاب سوائے رب دی ذات تو کوئی دوسرا دے سکتا، بولو کوئی دوسرا دے سکتا، پاویں او مرتد ہی کیوں نہ ہو جائے، دائرہ اسلام چو نکل ہی کیوں نہ جائے۔ آؤ ذرا صحیح البخاری دی حدیث نوٹ کر لو۔ سیدنا جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے کہ نبی علیہ السلام نے ایک سانو نا تیار کیتا، ایک علاقے وال بھیجیا، تے آقا علیہ السلام فرماندے نے ابو ہریرہ فلاں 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 نام لے کے فرمایا فلاں فلاں اگر شخص تو انہوں نظر آ جائے تو انہوں نے زندہ جلا دیا جے۔ کی آکھیا انہوں نے؟ بولو کی آکھیا انہوں نے؟ زندہ جلا دیا جے۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اسی تیاری کر رہے ساں، تیاری کر کے تے جدو جان لگے ادھر تے آقا علیہ السلام نے کہہ دیتا، اللہ عظیم البرتر نے فوری طور جبریل نو بھیج دیتا۔ کنو بھیجیا یار بولو تے صحیح؟ جبریل امین نو۔ اور جبریل امین آئے، فرمایا سونیا لا یعذب بالنار الا رب النار، سونیا محبوبہ تو کون نے انہوں جلان والا؟ اے تے رب چاہے اے تے رب دا کم ہے، لیکن تو انہوں اجازت نہیں۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اسی جان لگے تھے، آقا علیہ السلام نے بلایا۔ آقا فرماندے نے ابو ہریرہ میں تو نو پہلے دسیا کیا سیگا کہ فلاں فلاں اگر نظر آئے تے انہاں نو زندہ جلا دیا جے۔ آقا فرماندے نے ابو ہریرہ انہاں نو ہن زندہ جلانا نہیں بلکہ قتل کرنے۔ کیا کیا؟ قتل کر دیا جے، لیکن زندہ جلانا نہیں۔ اور قرآن دے اوپر وانیو جے سمجھ نہیں آئی، ایک اور حدیث نوٹ کر لے، اے حدیث بھی صحیح البخاری دے اندر ہے۔ جناب سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ سبائی لوگ جیڑے نے، سبائیاں نے، انہاں سبائیاں جو ایک گروہ جنہ آکھیا کہ معاذ اللہ علی رب، کی آکھیا؟ بولو کی آکھیا؟ علی رب، معاذ اللہ انہاں آکھیا علی رب۔ جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو جدو پتہ چلیا تے جناب علی المرتضی نے انہاں نو بلا کے تے زندہ انہاں نو جلا دیتا۔ کی کیتا؟ بولو کی کیتا؟ زندہ جلا دیتا۔ جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما انہوں نے خبر ہوئی، انہوں نے پتہ لگیا، آندے نے کہ علی نے غلط کیتا ہے، اگر میں ہوندا میں انہوں نے قتل کردا یا قتل کرن دا حکم دیندا، کدی زندہ جلان دا حکم نہ دیندا۔ آئے پوچھیا علی تسی زندہ جلا دیتا ہے؟ آندے یار جلا، آندے نے جلا دے دیتا ہے۔ تے جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ آندے نے علی تینوں پتہ نہیں کہ آقا علیہ السلام نے زندہ جلان تو منع کیتا ہے؟ آندے نے یار پہلی تے گل مینوں پتہ نہیں سی، جے مینوں پتہ ہوندا تے کدی وی علی آمنہ دلال دے حکم دی مخالفت نہ کردا۔ مینوں پتہ نہیں سی، لیکن ایک بات نوٹ کر لو، اور میں سوچ رہا سی اگر آج اگر علی موجود ہوندا، آج اگر علی سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ زندہ ہوندے، وہ جیڑا آندا یا علی مدد دا نعرہ مار دے، وہ جیڑا 5 تن پاک دا نعرہ
مشکل کشا آندا ہے وہ ایتھے تے علی دی کدھر گئی علی رضی اللہ تعالیٰ عنہ کی ایتھے تے جناب ایک گھوڑے نو مشکل کشا آندے نے کنوں آندے نے بولو کنوں آندے نے تے جے میرا علی موجود ہوندا اس کتاب دے اتارن والے دی قسم ہے کہ انہاں ظالماں نو پکڑ پکڑ کے میرا علی انہاں دیاں گردناں تن تو جدا کر کے رکھ دیندا کیوں انہاں دا کی جرم سیگا سبائیاں دا سبائیاں نے علی نو رب منیا رب آکھیا میرے علی نے انہاں نو زندہ جلا دیتا تے جیڑا آج علی نو معاذ اللہ رب دے مقابلے جاکھے کہ یہی سب کو جے علی ہی سب کو جے ایمانداری نال دسو جے آج علی زندہ ہوندے تے انہاں نو چھڑ دے کوئی شیعہ نہ رہن دیندے کوئی یا علی مدد دا نعرہ لان والے نو زندہ نہ رہن دیندے پتہ لگا کہ حاجت روایت کون یار گج کے بولو کون مشکل کشائے کون بگڑی بنان والا کون رب تو علاوہ کوئی الہ رب تو علاوہ کوئی حاجت روا نہیں رب تو علاوہ کوئی مشکل کشا نہیں رب تو علاوہ کوئی بگڑی بنان والا نہیں میرے بھائی میرے برادر اے اصحاب الاخدود او اہل ایمان جڑے نے انہاں دا جرم کی ہے انہاں نو اتنی بڑی سزا کیوں دیتی گئی کہ انہاں رب دے مقابلے چ کسے نو شریک بنایا بولو بنایا تے اسی کوئی ٹھیری چھڈی بولو اسی کوئی ٹھیری چھڈی ہر ٹھیری تے اسی جا ڈگے جیڑی ٹھیری نظر آئی انہوں ہی مشکل کشا معاذ اللہ بنا لیا اور انہوں ہی رب دے مقابلے وچ کھڑیاں کر دیتا اور رب چاہے اے انسان تیرے سارے گناہاں تے رب معافی دے قلم پھیر دے وے اللہ فرماندے نے میں چاہاں تے اپنے بندے دے گناہاں نو معاف کر دے واں لیکن میں معاف نہیں کرنا تے ایک شرک معاف نہیں کرنا اور شرک مشرک جیڑا وہ ہمیشہ جہنم چ رہے گا ہمیشہ جس طرح اہل ایمان ہمیشہ جنت اندر رہن گے اسی طرح مشرک ہمیشہ جہنم اندر رہن گے دعا کر اللہ مینوں تانوں قرآن حدیث تے عمل دی توفیق عطا فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین